ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. بآواز بلند صلوات. الحمد للہ الذی نور قلوبنا بولایتہ محمد. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين. صلاة پڑھو اللهم صل على محمد. أما بعد، بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. بآواز بلند صلوات. عالمین دا خالق تو تمام مومنین و سادات شیعہ حضرات دا آل محمد دے ذکر ٹورا اپنے دربار وچ قبول و منظور فرمائے. کائنات دا خالق بانیان مجلس دی صف ماتم وچھائی، خلوص نیت نال خرچ خرجات کیتا، اپنے دربار وچ عبادت شمار فرماؤ. کریم اللہ بانیان مجلس دے جمی مرحومین دے درجات بلند فرما، جمی مقاصد شریعہ پورے فرما. حاضرین مجلس، مومنین و مومنات، شیعہ سنی حضرات دی میرے سمیت جائز آرزوں پوریا فرما. مالک صف آزاد حقیقی مالک حقیقی وارث، اپنی آخری حجت ساڑے آخری پیشوا امام زمانہ اجل اللہ فر شریف تجل ظہور فرما. ساڈا عمل ساڈا کردار اس لائق ہوئے جو ساڈا امام ساڈے عمل و کردار تے راضی ہوئے. مالک جتنے حد تیرے دربار عالیہ چٹھن کسے دے محتاج نہ ہوئے. میرے اللہ، جتنی دیر تک تیری آخری حجت ساڈے آخری امام نو تیرے اذن ظہور نہیں ملدا، اتنی دیر تک مقامات مقدسہ دی خود محافظت فرما. سین مسافر شام دی ذری دی محافظت فرما. علی ولی اللہ پڑھنا لے شیعہ سنا عشری، جس مقام تے بھی دکھ تکلیف مصیبت دی زندگی بسر کر رہے ہیں، بارہویں دن علین پاک دا صدقہ ہر دکھی ازادار دے دکھ تکلیف مصیبتاں دور فرما. شہدائے امامیہ دے درجات بلند فرما. جتنے مومنین و سادات اس مشن دی خاطر قید و بند دیاں سہولتاں برداشت کر رہے ہیں، بارہویں دن علین دا صدقہ انہاں قیدیاں دی قید رہا فرما. پیر نجم عباس بخاری ببی شاہ اسد رضوی قید مالک قیداں رہا فرما. اہل بیت دے گھرانے لے کے صلوات سمجھ کے اگلے پچھلے مل کے کھلیاں چہریاں نال باواز بلند صلوات. اللہم صلی علی محمد و آل محمد. بزرگو بھائیو، جڑی آئے کریمہ جناب دی خدمت دی تلاوت کیتی، رحمان رحیم اللہ نے اپنی لا ریب تے بے عیب کتاب وچ ارشاد فرمائے، ان الدین عند اللہ الاسلام. کریم فرمائندا ہے، تحقیق میں اللہ نے جڑا دین پسند ہے اس دین دا نام اسلام. دین دا بناونا کم اللہ دا، دین دا پہنچانا کم نبی دا، دین دی حفاظت کم امام دا. دین بناونا والا پوری کائنات دا خالق ہے، دین پہنچاونا والا پوری کائنات دا رسول ہے. محافظ دین بھی ایسا من جڑا پوری کائنات دا امام ہوئے. دین بناونا والا رب العالمین، دین پہنچاونا والا رحمت للعالمین، محافظ دین بھی ایسا من جڑا امام العالمین ہوئے. دین بناون والے کلو کائنات دی کوئی شے لکی چھپی ہوئی نہیں. دین پہنچاون والے رسول کلو کائنات دی کوئی شے لکی تے چھپی ہوئی نہیں. جویں اللہ جاندا ہے انج ہی اللہ دا رسول جاندا ہے. جویں اللہ طاقتاں رکھدا ہے انج ہی اللہ دا رسول طاقتاں رکھدا ہے. جویں اللہ طاقتاں دا خالق ہے، اس ساریاں خلقیتیاں طاقتاں دا اپنے نبی کو مالک بنایا سا. کائنات دی کوئی شے لکی تے چھپی ہوئی دین دے بناون والے کولو کوئی نہیں، پہنچاون والے کولو کوئی نہیں. جھیڑے جھگڑے دی ضرورت نہیں، لڑائیاں دی ضرورت نہیں، مناظرے دی ضرورت نہیں، تان و تشنیع دی ضرورت نہیں. کوئی منے اس دی مرضی، کوئی انکار کرے چاچا اس دی مرضی. میں گزارش پہ کردہ، جویں مالک کائنات دی ہر شے جاندا ہے، جویں پہنچاون والا رسول کائنات دی ہر شے جاندا ہے،
جس دے ذمے دین دی بقا تے جس دے ذمے دین دی حفاظت او کائنات دے ذرے ذرے دا علم بھی رکھ دے جتھے جس نو لوڑ پوے اس دا کام میں مدد واسطے پکارنا دین دے محافظ دا کام اس بندے دی مدد کرنا مل کے حیدری دین ترے چیزاں دا نام اوئیں تو مردین ڈھیر ساریاں چیزاں موجود ہیں ترے چیزاں دا نام دین ہے نبی کوئی حکم دے وہ مننا دین ہے نبی کوئی کام کرے وہ کرنا دین ہے نبی دے سامنے کوئی کام ہوندا پے تے نبی چپ کر جائے وہ دین ایک نو آدن قولی میں نبی دا بیان فرماؤں ایک نو آدن فیلی نبی کام کر کے وکھائے ایک نو آدن تقریری نبی دے سامنے کام ہوئے تے نبی خاموش ہو گئے چلو میں سمجھنا ایک بندے نبی دے سامنے وضو کیتا تے وضو غلط ہے میں مثال دے رہا معافی نال مسئلہ واضح کرنا اگر شریعت دا مالک دین پہنچاون والا وضو ڈیدا کھڑے تے وضو کرن والا چاچا وضو غلط پہ کر دے تے شریعت دا مالک ڈیدا کھڑے تے چپ ہے اس دا غلط بھی صحیح ہے کیونکہ نبی تے واجب تیرے میرے تے واجب نہیں تیرے میرے سامنے کوئی بندہ شراب پیندا ہے اسا چپ کر وینے ہاں او دا شراب پینا جائز نہیں لیکن نبی تے واجب ہے اسنوں ٹوکنا نبی تے واجب ہے اسنوں روکنا نبی تے واجب ہے اسنوں آکھنا بندے دا پتر بانے میری شریعت وچ حرام ہے حیدری تیرے سامنے ایک بندہ نماز دی مخالفت کر دے تو چپ کر وینے تے دین نہیں نبی دے سامنے کو بندہ نماز دی مخالفت کر دے تے نبی اسنوں نہیں روکیں دے تے دین ہے نبی تے واجب ہے بے نماز نو آکھنا تو بے نماز ہے بدماشی نہ کر بے حیائی نہ کر بے غیرتی تے نہ تول اللہ تے میں اس دا نبی تے حبیب میری شریعت اچ اے واجب ہے اتنی واجب ہے آخری لمحے تے ڈب دے ٹائم دریا اچ ڈبدا کھڑے تے آخری لمحات اس تے وقت نماز ہے جی اوتھے بھی واجب نماز ایڈی واجب اس دے حالات تبدیل ہوندن ایک بندہ صحت مند ہے قیام کرے رکوع کرے سجود کرے تسبیح و تحلیل تقدیس کرے ہن جڑا بندہ نہیں کھلو سکدا اس واسطے واجب کھلونا نہیں او دے واسطے گنجائش بنا دیتی گئی نہیں کھلو سکدا بہ جائے بہ کے پڑے ہن بندے چ مان دی طاقت نہیں اے کئی بندے مجلس وچ ہوندے ٹیک لائی کھڑے ہوندے ہن جا کر سوٹا لے کے اس بابے دے پیچھے ہو ونجے ٹیک چھڑ دے بھائی یہ بھی عبادت ہے نا عبادت ہے جدا اللہ گنجائش دیتی ہے تو میں کہڑے باغ دی مولیاں باسا گنجائش نہ دے بھی ہے ہاں بھائی ایک بندہ آیا ہے نا گھرو اس نیت پہ میں عبادت شامل ہوا تکلیف ہو سکتی ہے نہیں صحیح بہ سکتا نماز واسطے کھلو نہیں سکتا بہ جائے بہ نہیں سکتا لیٹ جائے لیٹ نہیں سکتا ہاں جی اشارے نال کرے ہاتھ دا اشارہ ہاتھ چاہ نہیں سکدا فالج دی وجہ تو کمزوری دی وجہ تو بیماری دی وجہ تو ہاتھ نہیں چاہ سکدا مالک آ کے تو اکھ دا اشارہ کر اکھ دا اشارہ نہیں کر سکدا مالک آ دے تو ذہن وچ قیام رکھو سجود سچیندا جا قبول کرن والا میں ہاں تیرا کام ہے سوچنا میرا کام ہے قبول کر سلامت رہو جی یہ تو جس پڑھنی ہوئے اس پتہ ڈھل لگتی ہے یا نہیں تو جس عید والے دہاڑے بھی سجدہ نہ دیون ہوئے کئی بندے دے لے رہے ہیں نا عید بھی انہاں نصیب نہیں اللہ دی کائنات بڑے بڑے دلیر بندے ہیں کہ جنہاں عید بھی نصیب نہیں جنہاں عید بھی نصیب نہیں وہ بھی آتے نسا جنت چوین بہرحال دین ترے چیزاں میں گزارش کیتی ہے ترے چیزاں نہ دین نبی کام کر کے وکھائے دین ہے نبی حکم دے وے دین ہے نبی دے سامنے کام ہوئے نبی چپ کر گئے دین یہ ترے شہید نہ دین ہن سرکار دی ولایت
ਸਿਵਾਏ ਸ਼ੀਆਂ ਦੇ, ਸਿਵਾਏ ਸੁਨੀਆਂ ਦੇ, ਬਾਕੀ ਚਲੋ ਸੁਨੀ ਚਾਰ ਕਦਮ ਸਾਡੇ ਤੋਂ ਤਰੇ ਕਦਮ ਪਿਛੇੜੇ ਨੇ, ਸ਼ੀਆ ਤਰੇ ਕਦਮ ਅੱਗੇ ਨੇ, ਮੰਨੇਂਦੇ ਤੇ ਉਹ ਵੀ ਹਨ, ਮੰਨਦੇ ਸ਼ੀਆ ਵੀ ਹਨ, ਇਹਨਾਂ ਦੇ ਇਲਾਵਾ ਬਾਕੀ ਤੇ ਮੰਨਦੇ ਹੀ ਨਹੀਂ, ਤੇ ਵੱਤ ਆਖਣਾ ਬਸ ਵੱਡੇ ਵੱਡੇ ਦੀਨਦਾਰ ਹਾਂ। ਦੀਨਦਾਰ ਉਹ ਹੁੰਦਾ ਜਿਹੜਾ ਨਬੀ ਦਾ ਹੁਕਮ ਦਿੱਤੇ ਤੇ ਅਮਲ ਕਰੇ। ਰੋਜ਼ੇ ਦਾ ਹੁਕਮ ਕਹਿਣ ਦਿੱਤਾ, ਇੱਕ ਬੰਦਾ ਬੋਲੇ ਦੂਜਿਆਂ ਦੇ ਨਜ਼ਦੀਕ ਇਹ ਜੱਲੇ ਖਜੀਆਂ ਦੇ ਕਿਸੇ ਬਲੋਚ ਦਿੱਤੇ, ਬਰੋਜ਼ਾ ਰੱਖੋ ਹਾਥੀ ਵੇਣ ਦੇ ਕਿਸੇ ਸੱਯਦ ਰਾਏ ਵੇਣ ਦਾ ਕੋਈ ਬੰਦਾ ਹੀ ਕਹਿ ਦਿੱਤਾ ਹੈ ਰੋਜ਼ੇ ਦਾ ਹੁਕਮ। ਬੋਲੋ ਸਾਰੇ ਚੰਦਾ ਨਹੀਂ ਮੰਗਦਾ, ਕਹਿ ਦਿੱਤਾ ਹੈ ਜਿਹੜੇ ਅੱਲਾ ਨਾ ਅੱਲਾ ਮੰਦੇ ਨੂੰ ਦੀ ਜ਼ਬਾਨ ਹੱਲੇ। ਰੋਜ਼ੇ ਦਾ ਹੁਕਮ ਕਹਿ ਦਿੱਤਾ ਹੈ, ਨਮਾਜ਼ ਦਾ ਹੁਕਮ ਕਹਿ ਦਿੱਤਾ ਹੈ, ਹਜ ਦਾ ਹੁਕਮ ਕਹਿ ਦਿੱਤਾ ਹੈ, ਜ਼ਕਾਤ ਦਾ ਹੁਕਮ ਕਹਿ ਦਿੱਤਾ ਹੈ, ਖੁਮਸ ਦਾ ਹੁਕਮ ਕਹਿ ਦਿੱਤਾ ਹੈ, ਬੁਰਾਈ ਤੋਂ ਬਚਣ ਦਾ ਹੁਕਮ ਕਹਿ ਦਿੱਤਾ ਹੈ, ਨੇਕੀਆਂ ਤੇ ਅਮਲ ਕਰਨ ਦਾ ਹੁਕਮ ਕਹਿ ਦਿੱਤਾ ਹੈ। ਇਸ ਦਾ ਮਕਸਦ ਹੈ ਅੱਲਾ ਆਪਣੇ ਹਬੀਬ ਦੇ ਜ਼ਰੀਏ ਸਾਡੇ ਤੱਕ ਵਾਜਬਾਤ ਤੋਂ ਮੁਸਤਹਬਾਤ ਪਹੁੰਚਾਉਂਦਾ ਖੜੇ, ਹਲਾਲ ਤੇ ਹਰਾਮ ਦੱਸਦਾ ਖੜੇ, ਤੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਅੱਲਾ ਦੇ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਹਬੀਬ ਦੇ ਤੇ ਹਬੀਬ ਦੇ ਜਾਂ ਨਸ਼ੀਨ ਦੇ ਦੱਸੇ ਹਲਾਲ ਨੂੰ ਛੋੜ ਕੇ ਉਹਨਾਂ ਦੇ ਦੱਸੇ ਹਰਾਮ ਤੇ ਅਮਲ ਕਰੇ, ਉਹ ਵੱਧ ਬੰਦਾ ਆਖੇ ਮੈਂ ਦੀਨਦਾਰ ਹਾਂ। ਸਰ ਹਲਾਲ ਜੀ ਦੀ ਜ਼ਬਾਨ ਨਹੀਂ ਹਲਦੀ, ਮਾਲਕ ਇੱਜ਼ਤ ਦਾ ਕਰਨਾ ਹੈ ਦਰੀ। ਦੀਨਦਾਰ ਉਹ ਹੈ ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਔਰ ਇਮਾਮੇ ਜ਼ਮਾਨਾ ਦੇ ਆਖੇ ਲੱਗ ਕੇ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਾਰੇ। ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ, ਨਮਾਜ਼ ਫਾਹਿਸ਼ ਤੋਂ ਕਹਿੰਦੀ ਹੈ, ਬੁਰਾਈ ਤੋਂ ਰੁਕਹਿੰਦੀ ਹੈ। ਮੈਂ ਬੜੇ ਬੜੇ ਨਮਾਜ਼ੀ ਡਿੱਠੇ, ਨਮਾਜ਼ ਕਜ਼ਾ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਬਹਿੜੇ ਕੰਮ ਵਿੱਚ ਵੀ ਸਾਰਿਆਂ ਤੋਂ ਅੱਗੇ। ਮੈਂ ਇੱਕ ਨਮਾਜ਼ੀ ਨਾ ਕਿਹਾ ਭਈਆ ਇਹ ਛੱਡ ਦੇ ਜਾਂ ਇਹ ਛੱਡ ਦਿਓ, ਸਾਖੇ ਜਨਾਬ ਇਹ ਆਪਣਾ ਕੰਮ ਹੈ, ਉਹ ਆਪਣਾ ਕੰਮ, ਐਦਾ ਆਪਣਾ ਸਵਾਬ ਹੈ ਉਹਦਾ। ਝੂਠ ਬੋਲੀ ਜਾ ਰਹੇ, ਡਾਕੇ ਮਾਰੇ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਕੀ ਖਿਆਲ? ਇਹ ਜ਼ਿਆਰਾਤ ਤੇ ਅਸਾਂ ਗਏ ਉਸੇ ਬਾਈ ਰੋਡ, ਹੁਣ ਤਾਂ ਹਾਲਾਤ ਹੀ ਠੀਕ ਨਹੀਂ ਨਾ, ਬਾਈ ਰੋਡ ਗਏ ਉਸੇ ਤੇ ਉਹਦੇ ਅਕਸਰੀਅਤ ਪਠਾਣਾਂ ਦੀ, ਉਹ ਕਾਲੀ ਇੱਕ ਸ਼ੈ ਹੁੰਦੀ ਪਤਨੀ ਉਸ ਕੇ ਯਾਦ ਨੇ, ਕਾਲੇ ਰੰਗ ਦੀ, ਇਹ ਨਸ਼ੇ 'ਚ ਇਸਤੇਮਾਲ ਹੁੰਦੀ ਜੀ, ਅਫੀਮ ਕੇ ਚਰਸ ਕੇ ਬਲਾ ਹੁੰਦੀ। ਉਹ ਇੱਟਾਂ ਨੂੰ ਮਾਰ, ਉਹ ਤਲਾ ਖਾਨੇ ਜਿਹੜੇ ਬਣੇ ਹੁੰਦੇ ਨਾ, ਉਹਨਾਂ ਰੱਖਣੀਆਂ ਤੇ ਵੱਤ ਬਗੈਰ ਵੂਜ਼ੂ ਦੇ ਨਮਾਜ਼ਾਂ। ਕੁਵੇਟੋ 'ਚੋਂ ਚੱਲੇ, ਮਗਰਬ ਦੀ ਕਜ਼ਾ ਨਹੀਂ, ਇਸ਼ਾ ਦੀ ਕਜ਼ਾ ਨਹੀਂ, ਤੇ ਸਵੇਰੇ ਇੰਜੇ ਗੱਡੀ ਤੋਂ ਲਾਂਦਿਆਂ ਵਹਿਣਾ। ਹੁਣ ਰੇਤ ਦੇ ਟਿੱਬਿਆਂ ਤੇ ਜਿਹੜੇ ਤਫਤਾਨ ਇਲਾਕੇ 'ਚ ਗਏ ਉਹ ਜ਼ਿਆਰਤ ਤੇ, ਉਹਨਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਪਰ ਰੇਤ ਦੇ ਟਿੱਬੇ ਵੀ ਸਾਹਮਣੇ, ਵੂਜ਼ੂ ਵਾਲੀ ਸ਼ਹਿ ਖਾਈ ਨਹੀਂ, ਨਾ ਤਾਂ ਯੰਮੋ ਮੇ ਤਾਂ ਨਾ ਵੂਜ਼ੂ ਮੇ, ਤੇ ਵਹਿਨੇ ਇੱਕ ਖਲੋ ਗਏ ਤੇ ਬਾਗੀਆਂ ਪਿੱਛੇ ਖਲੋ ਕੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ। ਨਮਾਜ਼ ਹੀ ਏਡੇ ਵੱਧੇ ਨੇ, ਬ ਨਮਾਜ਼ ਬਗੈਰ ਵੂਜ਼ੂ ਦੇ ਵੀ ਕਜ਼ਾ ਨਹੀਂ ਪੈ ਕਰਦੇ, ਤੇ ਨਸ਼ੇ ਵਾਲੀ ਸ਼ਹਿ ਕਾਰੋਬਾਰ ਦੇ ਰੋ ਨਾ ਕਿ ਅੱਲਾ ਦਾ ਹੁਕਮ ਹੈ, ਉਹ ਸਾਡੇ ਪੇਟ ਦਾ ਕੰਮ ਹੈ। ਇੰਝ ਅੱਲਾ ਨੂੰ ਮੰਨਣਾ, ਫਿਰ ਮੰਨਣ ਦਾ ਫਾਇਦਾ ਕੀ? ਖਿਆਲ ਹੈ ਤੁਹਾਡਾ? ਮੇਰੇ ਤੇ ਐਡੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ, ਮੇਰੇ ਤੇ ਐਡੀ ਤਾਕਤ ਨਹੀਂ, ਬ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਆਖਾਂ ਬ ਤੁਸੀਂ ਨਾ ਵੀ ਬੋਲ ਸੋ ਤਾਂ ਮੇਰਾ ਗੁਜ਼ਾਰਾ ਹੁੰਦਾ ਹੈ। ਅਲਵੀ ਸਾਹਿਬ ਵੀ ਤਪਾਵਰ ਤਾਕਤ ਹੋ, ਤਾਂ ਤੁਹਾਨੂੰ ਆਖ ਗਏ, ਤੁਸੀਂ ਪਚਾ ਵੀ ਗਏ ਹੋ, ਤੁਸੀਂ ਸੁਣ ਵੀ ਲਏ, ਉਹ ਨਾ ਆਖ ਵੀ ਲਿਆ। ਮੇਰੀ ਤਾਂ ਬਾਡੀ ਇਹ ਬਿਲਕੁਲ ਕਮਜ਼ੋਰ ਜਿਹੀ ਬਾਡੀ ਦਾ ਬੰਨਾ, ਦੋ ਬੰਦੇ ਕੁੜੀ ਕੇ ਮੇਰੇ ਅਲ ਪਾਸੇ ਵੇਖਣ, ਮੈਂ ਇੱਥੇ ਹੀ ਡਹਿ ਬਹਿਣਾ, ਮੇਰੀ ਤਾਂ ਜ਼ਰੂਰਤ ਇੰਨੀ। ਅਗਰ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਬੋਲਣਾ, ਤੁਸੀਂ ਸਾਨੂੰ ਨਹੀਂ ਬੁਲਾਉਣਾ, ਤਾਂ ਸਾਡਾ ਗੁਜ਼ਾਰਾ ਕਿੱਥੋਂ? ਇਹ ਕਾਰਾਂ, ਇਹ ਮੁਰੱਬੇ, ਇਹ ਕੋਠੀਆਂ, ਇਹ ਕਾਰਖਾਨੇ, ਇਹ ਮਾਰਕੀਟਾਂ, ਹਾਂਜੀ, ਇਹ ਜ਼ਿਕਰੇ ਹੁਸੈਨ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਹਨ, ਅਤੇ ਜਿਤਨੀ ਦੇਰ ਤੱਕ ਆਜ਼ਾਦਾਰ ਬੁਲੈਂਦੇ ਖੜ੍ਹੇ ਅਤੇ ਆਜ਼ਾਦਾਰ ਦੀ ਜੇਬ ਵਿੱਚੋਂ ਸਾਡੀ ਜੇਬ ਵਿੱਚ ਆਉਂਦਾ ਖੜ੍ਹਾ ਹੈ, ਉਤਨੀ ਦੇਰ ਤੱਕ ਇਹ ਕੰਮ ਕਾਇਮ ਹੈ। ਪਰਵੇਜ਼ ਮੁਸ਼ਰਫ ਹੋਰੀ ਇੱਕ ਮਹੀਨਾ ਨਾ ਹੀ ਬੁਲਾਇਆ, ਬਾਂ ਬਾਂ ਹੋ ਗਈ ਹੈ ਜੀ। ਘਰ ਵਾਲੇ ਆਦੇ ਹਨ ਬਵੰਜੋ, ਅਤੇ ਬਾਹਰ ਵਾਲੇ ਆਦੇ ਹਨ ਘਰ ਮਰੋ। ਸਾਡੇ ਕੋਲ ਤਾਂ ਸ਼ਹਿ ਕਾਇਮ ਹੈ। ਜ਼ਾਕਰ ਆਜ਼ਾਦਾਰ, ਇਸ ਦੀ ਜਿਹੜੀ ਹਕੀਕੀ ਰੌਣਕ ਅਤੇ ਬਹਾਰ ਹੈ ਉਹ ਜ਼ਿਕਰੇ ਹੁਸੈਨ। ਜ਼ਾਕਰ ਨੂੰ ਆਪਣੀ ਜਾਈ ਤਾਂ ਨਹੀਂ ਤਿੜਨਾ ਚਾਹੀਦਾ, ਆਜ਼ਾਦਾਰ ਨੂੰ ਆਪਣੀ ਜਾਈ ਤਾਂ ਨਹੀਂ ਤਿੜਨਾ ਚਾਹੀਦਾ। ਇੱਥੇ ਜਿਹੜਾ ਤਿੜੇ ਅਤੇ ਜਿਹੜਾ ਚੌਧਰੀ ਬਣੇ ਉਸਨੂੰ ਕੱਖ ਨਹੀਂ ਲੱਭਦਾ, ਇੱਥੇ ਜਿਸ ਝੁਕਣਾ ਉਸਨੂੰ ਲੱਭਣਾ। ਹਰ ਬੰਦੇ ਨੂੰ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਮਿੱਟ ਜਾਏ, ਹਾਂਜੀ, ਅਤੇ ਮਿੱਟਣ ਦਾ ਦਰਸ ਦੇਵੇ।
دین اللہ اللہ دے رسول اور امام زمانہ دے آنکھے لگن دا، یہ خیال تو دے. نماز پڑھن تو بعد، سلام پھیرن دے بعد، شیعہ سنی دیو بندی اہل حدیث نبی دی امت دے 73 فرقے ایک عمل کر دین، ہاتھ وچ تسبیح رکھ کے. یہ تسبیح دی نسبت جناب سیدہ فاطمۃ الزہرا سلام اللہ علیہا، میری سین دے نام دی تسبیح ہے. میرے ستویں امام کنو کہے بندے فضیلت پوچھی، جناب سیدہ فاطمۃ الزہرا سلام اللہ علیہا دی تسبیح دی فضیلت کے، میرے ستویں امام فرمایا تسبیح تو جدتی فاطمۃ الزہرا سلام اللہ علیہا خیر من الف رکعت سنہ. میرے ستویں امام فرمایا میری دادی زہرا دی تسبیح 1000 رکعت نماز نافلہ تو بہتر، 1000 رکعت نماز نافلہ ایک پاسے، تے محمد مصطفیٰ دی دھی بتول دی تسبیح برابر نہیں، پھر فضیلت رکھ دی. کسے بندے آکے ہیں مولا وہ 1000 رکعت کیسی ہونی چاہیے، میرے آقا فرمایا میں 2 رکعتاں نہ تیرے سامنے ثواب رکھاں پھر اپنی حویلی چ بہ کے 1000 رکعت نو برابر تولی. امام پھر بیان کرن لگے، میرے آقا فرمایا چلو 2 رکعتاں دا ثواب تیرے سامنے نہ رکھدا، انہاں رکعتاں دی تیاری دا ثواب رکھاں، یعنی وضو دا ثواب جس دے نال 1000 رکعت پڑھی جائے وضو دا ثواب تیرے سامنے رکھا. امام دے قدم چوم کے امام دا منن والا دے مولا وہ کیسا وضو ہوے جس وضو نال 1000 رکعت پڑھی جائے، اس 1000 رکعت دا ثواب ایک پاسے ہوے دوجے پاسے تہاڈی دادی بتول دی تسبیح دا اجر تے ثواب ہوے. میرے امام نے فرمایا جدا کائنات دا ہر بندہ ستو ہوے اپنی حویلی چوٹ اپنے بستر تو اٹھ اللہ دے گھر والے پاسے ٹر، جڑے ویلے تو اپنے گھروں نکل کے تے اس مقام تے پہنچے جتھے تے وضو کرنا ہے وضو کرن لگے ہیں، جڑے ویلے نیت والا پانی تے اپنے چہرے تے پاونا ہے اس ویلے مالک اپنے مقرر فرشتے نے آکھسی اس تے پانی ضائع ہون تو بچاؤ، اس تے پانی نے محفوظ کرو، اللہ دے مقرر فرشتے کرسے مالک اس پانی نال کے کرنا ہے. آواز توحید آسی جڑی نیت نال میرے بوہے تے آون دی تیاری پہ کردا ہے، میرا پروگرام بن گیا اس دے پانی نال اس دے لکھے گناہ نہ مٹا چھوڑا. جڑے بول سکدے جنہاں دی زبان ہل سکدی کوشش کرے حیدری اللہ ہو یا رسول اللہ مل گئے حیدری مالک صحت سلام دے دین اللہم صلی علی محمد و آل محمد. پھر جڑے ویلے بندہ سجے ہاتھ تے باہرو پانی پاندے حکم توحید ہوندے اس پانی نو محفوظ کرو، فرشتے پوچھ دین مالک ہون کے کرنا ہے گناہ تے دے دے چہرے والے پانی نال معاف کر چھوڑے نو ہون کے کرنا ہے. آواز توحید آندی ہے میری رحمت دریا جوش چاندہ کھڑے میرا پروگرام بن گئے بھائی اس دے ہاتھ نال مس ہوئے پانی نال اس دے والدین دے گناہ نہ معاف کر چھوڑا. پھر جڑے بندہ کھبے ہاتھ تے پانی پیندے پھر آواز توحید ہوندی ہے اس پانی نوں محفوظ کرو، ملائکہ پوچھ دین مالک ہڑ کے کرنا ہے. آواز توحید ہوندی ہے اس پانی نال اس دیاں 7 نسلاں دے گناہ معاف کرو تاکہ اس نوں پتہ لگ جائے اک رات دے ٹائم اٹھ کے کریم دے بوہے تے ونڈن دا مالک اجر کے دتا ہے. سرکار ختمیہ مرتبہ رحمت دو جہان امام الانبیاء واللیل دی زلفال مٹے تے سونے مدنی ارشاد فرمایا جے بندے دا رزق نہ بددا ہوئے نبی پہ فرمائیں دے نماز شب شروع کر دے او دے رزق دا میں محمد ضامن. نماز شب جان دے ہو ہن کئی گھٹی گئے بجیڑے 5 وقت نہیں پڑھ دے ادھی رات اٹھ دے شرازی کیڑے رولے چ پیندے اد رات دے ٹائم مسلے تے کھلو کریم کو منگ 11 رکھ تے نماز شب نماز تہجد یہ 11ویں رکھت آخری رکھت تے ہکو رکھ تے ادھے چ 70 مومنین آستے زندہ یا مردہ مومنین آستے جڑے دنیا تے موجود ہیں یا دنیا چھوڑ گئے 70 مومنہ دا نال ہے کم از کم 70 مومنین تے زیادہ دی تعداد کوئی نہیں باویں 1000 مومن دا نام شامل کر انہاں دی بخشش واسطے
ਉਹਨਾਂ ਦੀ ਅਜ਼ਮਤ ਵਾਸਤੇ ਤੂੰ ਨਾਂ ਲੈਂਦੇ ਵੇ ਮਾਲਕ ਉਹਨਾਂ ਨੂੰ ਇੱਜ਼ਤ ਅਤਾ ਕਰ ਦੇਵੇ, ਜਿਹੜੇ ਮਰ ਗਏ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਮ ਅਮਾਲ ਨੂੰ ਮਾਲਕ ਰੋਸ਼ਨ ਕਰ ਦੇਵੇ, ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਸਲਾਮ ਫੇਰ ਕੇ ਰਸੂਲ ਦੀ ਧੀ ਦੀ ਤਸਬੀਹ ਪੜ੍ਹ ਕੇ ਮਾਲਕ ਕੋਲੋਂ ਇਸ ਤਸਬੀਹ ਦਾ ਅਤੇ ਤਸਬੀਹ ਦੀ ਸੈਨ ਦੀ ਅਜ਼ਮਤ ਦਾ ਅਤੇ ਫਜ਼ੀਲਤ ਦਾ ਵਾਸਤਾ ਦੇ ਸੈਂ, ਉਸ ਵੇਲੇ ਮਾਲਕ ਆਦੇ ਤੇਰੇ ਹੱਥ ਵਾਪਸ ਨਾ ਹੋ ਸਨ, ਮੈਂ ਤੇਰਾ ਹਰ ਹੁਕਮ ਉਤਨੀ ਦੇਰ ਤੱਕ ਜਿਹੜੀ ਇਲਤਮਾਸ ਦੀ ਸੂਰਤ ਤੂੰ ਮੇਰੇ ਦਰਬਾਰ ਵਿੱਚ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਹੈ ਤੇਰੇ ਹੱਥ ਵਾਪਸ ਨਾ ਹੋ ਸਨ, ਮੈਂ ਸਾਰੀਆਂ ਤੇਰੀਆਂ ਗੱਲਾਂ ਮਨਸਾਂ ਜਿਹੜੀਆਂ ਬਤੂਲ ਦੇ ਤਬੱਸਰ ਨਾਲ ਮੇਰੇ ਦਰਬਾਰ ਵਿੱਚ ਤੈਂ ਪੇਸ਼ ਕੀਤੀਆਂ। ਸਿਰਫ ਵੁਜ਼ੂ ਦਾ ਸਵਾਲ, ਇੱਕ ਵੁਜ਼ੂ ਦੇ ਬਦਲੇ ਸੱਤ ਨਸਲਾਂ ਆਪਣੀਆਂ ਸੱਤ ਨਸਲਾਂ ਬਖਸ਼ਵਾਈ ਖੜੇ ਅਤੇ ਬਖਸ਼ੀਦੀਆਂ ਕੀ ਦੀਏ ਨੇ, ਜਿਹੜਾ ਅਹਿਲ-ਬੈਤ ਦੇ ਘਰਾਨੇ ਨੂੰ ਭੌਕੇ, ਜਿਹੜਾ ਅਹਿਲ-ਬੈਤ ਦੀ ਫਜ਼ੀਲਤ ਘਟਾਏ, ਜਿਹੜਾ ਅਹਿਲ-ਬੈਤ ਦੀ ਅਜ਼ਮਤ ਅਤੇ ਸ਼ਾਨ ਦੇ ਬਾਰੇ ਸੁਚੇਂਦਾ ਵੱਧ ਹੋਵੇ, ਉਹਦੀਆਂ ਸੱਤ ਨਸਲਾਂ ਬਖਸ਼ੀਆਂ ਵੈਨੀਆਂ, ਜਿਹੜਾ ਅਹਿਲ-ਬੈਤ ਨੂੰ ਇੰਜ ਮੰਨੇ ਜਿਵੇਂ ਅੱਲਾ ਅਹਿਲ-ਬੈਤ ਬਣਾ ਕੇ ਜਹਾਨ 'ਤੇ ਭੇਜੇ ਨੇ। ਬੰਦੇ ਬਹਿਸ ਕਰਦੇ ਨੇ ਬਸ ਸਾਡੀ ਤਰ੍ਹਾਂ ਖਾਂਦੇ, ਸਾਡੀ ਤਰ੍ਹਾਂ ਪੀਂਦੇ, ਸਾਡੀ ਤਰ੍ਹਾਂ ਚੱਲਦੇ, ਸਾਡੀ ਤਰ੍ਹਾਂ ਆਉਂਦੇ, ਸਾਡੀ ਤਰ੍ਹਾਂ ਇਹਨਾਂ ਦੀ ਵਿਲਾਦਤ ਪੈਦਾਇਸ਼, ਇਹਦੇ 'ਚ ਵੀ ਜਿਹੜਾ ਕਰਦੇ ਨੇ ਬੰਦੇ। ਬਾਬਾ ਜੀ ਕਈ ਆਦਿਨ ਬਾ ਨਾਜ਼ਲ ਹੋਣ, ਕਈ ਆਦਿਨ ਪੈਦਾ ਹੋਣ, ਮੈਂ ਆਦਿਨ ਪੈਦਾ ਨਾਜ਼ਲ ਹੋਣ 'ਚ ਜਿਹੜਾ ਕਿਉਂ ਕਰਦੇ, ਇਹ ਗੱਲ ਜਿਹੜੇ ਵਾਲੀ ਹੈ ਹੀ ਨਹੀਂ। ਅਗਰ ਬੰਦਾ ਅਲੈਦਾ ਆਪਣੀ ਚਾਰ ਦੀਵਾਰੀ ਵਿੱਚ ਬਹਿ ਕੇ ਇਤਨੀ ਗੱਲ ਸੋਚ ਰਹੇ ਬ ਲਫਜ਼ ਵਿਲਾਦਤ ਕੋਈ ਨਾ ਹੀ, ਲਫਜ਼ ਨਜ਼ੂਲ ਕੋਈ ਨਾ ਹੀ, ਲਫਜ਼ ਜ਼ਹੂਰ ਕੋਈ ਨਾ ਹੀ, ਤੇ ਇਹ ਮੌਜੂਦ ਹਨ, ਇਲਮ ਕੋਈ ਨਾ ਹੀ ਨਾ, ਜੇ ਚੁੱਪ ਕਰ ਗਏ ਹੋ, ਮੈਂ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕੀਤੀ ਇਲਮ ਕੋਈ ਨਾ ਹੀ ਤੇ ਮੌਜੂਦ ਹਨ, ਹਾਂ ਜਾਂ ਨਹੀਂ। ਨਬੀਆਂ ਦੇ ਸਰਦਾਰ ਨਬੀ ਖੁਦ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਅਵਲ ਮਾ ਖਲਕ ਅੱਲਾਹ ਨੂਰੀ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਕੋਈ ਸ਼ੈ ਨਾ ਆਈ ਤੇ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦਾ ਨੂਰ ਮੌਜੂਦ ਹਾਂ। ਕਿਉਂ ਜਿਹੜਾ ਕਰਦਾ ਮੈਂ ਪੈਦਾ ਹੋਏ ਜੰਮੇ ਨਾਜ਼ਲ ਹੋਣੀ ਜਾਂ ਹਜ਼ੂਰ ਕੀਤਾ ਆਪਣੇ ਮੁਆਸ਼ਰੇ ਨੂੰ ਸਮਝਾਵਣ ਵਾਸਤੇ, ਅਗਰ ਇਹਨਾਂ ਦੀ ਵਿਲਾਦਤ ਹੈ ਜਾਂ ਇਹਨਾਂ ਦਾ ਜ਼ਹੂਰ ਹੈ, ਇਹਦੇ ਜਿਹੜਾ ਕਰਨ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ। ਜਿਵੇਂ ਲਫ਼ਜ਼ ਇਨਸਾਨ ਤ੍ਰੈ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਲੱਗਦਾ ਹੈ ਨਾ, ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਲਫ਼ਜ਼ ਇਨਸਾਨ ਹੈ, ਅੰਬੀਆ ਮੁਰਸਲੀਨ ਵਾਸਤੇ ਲਫ਼ਜ਼ ਇਨਸਾਨ ਹੈ, ਇਹਨਾਂ 14 ਵਾਸਤੇ ਲਫ਼ਜ਼ ਇਨਸਾਨ ਹੈ। ਜਿਵੇਂ ਇਹ ਲਫ਼ਜ਼ ਇਨਸਾਨ ਤ੍ਰੈ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਲੱਗਾ ਤੇ ਤ੍ਰੈਵੇ ਜੈ ਇਨਸਾਨ ਇੱਕੋ ਜੈ ਨਹੀਂ, ਘੱਟ ਬੋਲਿਓ। ਚਲੋ ਗੱਲ ਸਮਝਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰ, ਮੈਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰ ਸਾਂ, ਬਜ਼ੁਰਗਾਂ ਤੋਂ ਦੁਆ ਲੈ, ਮੈਂ ਨੌਜਵਾਨਾਂ ਨੂੰ ਮੈਂ ਬਾਤ ਸਮਝਾ ਲੈ। ਜਿਵੇਂ ਸਾਡੇ ਔਰ ਅੰਬੀਆ 'ਚ ਫਰਕ ਹੈ, ਇੰਜ ਅੰਬੀਆ 14 'ਚ ਫਰਕ ਹੈ। ਜਿਤਨਾ ਫਰਕ ਸਾਡੇ ਅਤੇ ਨਬੀਆਂ 'ਚ, ਇਤਨਾ ਫਰਕ ਨਬੀਆਂ 'ਚ ਅਤੇ ਨਾ 14 'ਚ। ਅਸਾਂ ਅਗਰ ਅੰਬੀਆ ਦਾ ਇਨਕਾਰ ਕਰੀਏ, ਅਸਾਂ ਨਾ ਦੀਨਦਾਰ ਸੜਾ ਸਕਦੇ ਹਾਂ, ਨਾ ਦਾਇਰੇ ਇਸਲਾਮ ਵਿੱਚ ਰਹਿ ਕੇ ਮੁਸਲਮਾਨ ਸੜਾ ਸਕਦੇ। ਅਤੇ ਜੇ ਨਬੀ ਇਹਨਾਂ 14 ਦੀ ਵਿਲਾਇਤ ਤੋਂ ਮੁਬੱਦਾ ਦੇ ਇਕਰਾਰ ਨਾ ਕਰਨ, ਅੱਲਾ ਤਾਜ ਨਬੂਵਤ ਔਰ ਰਸਾਲਤ ਦਿੰਦੇ ਹੀ ਨਹੀਂ। ਗੱਲ ਮੈਂ ਘਰ ਬਹਿ ਕੇ ਨਹੀਂ ਘੜੀ, ਕੁਤਬ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਹੈ, ਸ਼ੀਆ ਸੁੰਨੀ ਮੁਹਤਬਰ ਕਿਤਾਬਾਂ 'ਚ ਜੁਮਲੇ ਮੌਜੂਦ ਹਨ, ਸ਼ੀਆ ਦੇ ਉਲਮਾ ਨੇ ਲਿਖੇ, ਸੁੰਨੀਆਂ ਦੇ ਉਲਮਾ ਨੇ ਜੁਮਲੇ ਲਿਖੇ। ਬ ਜਿਤਨੀ ਦੇਰ ਤੱਕ ਸਰਕਾਰ ਆਦਮ ਤੋਂ ਲੈ ਕੇ ਜਨਾਬ ਈਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਤੱਕ 1,24,000 ਨਬੀਆਂ ਨੇ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਔਰ ਅਹਿਮਦੀ ਅਹਿਲ-ਬੈਤ ਦਾ ਕਲਮਾ ਨਹੀਂ ਪੜ੍ਹਿਆ, ਉਤਨੀ ਦੇਰ ਤੱਕ ਅੱਲਾ ਨੇ ਕਿਸਾ ਨਬੀ ਨਬੀ ਨਹੀਂ ਬਣਾਇਆ, ਕਿਸਾ ਰਸੂਲ ਨੂੰ ਰਸੂਲ ਨਹੀਂ ਬਣਾਇਆ। ਹੁਣ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਨਾਂ ਚਾਹਵਣ ਨਾਲ ਅੱਲਾ ਨਬੂਵਤ ਔਰ ਰਸਾਲਤ ਤਕਸੀਮ ਕਰੇ, ਉਹ ਉਹਨਾਂ ਜੇ ਹੋ ਸਕਦੇ ਜੀ? ਅਸਾਂ ਨਬੀਆਂ ਨਾ ਮੰਨੀਏ ਤੇ ਅਸਾਂ ਦਾਇਰੇ ਇਸਲਾਮ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲ ਪੈਂਦੇ ਹਾਂ, ਫਿਰ ਅਸਾਂ ਨਬੀਆਂ ਜੇ ਹੋ ਸਕਦੇ ਹਾਂ? ਮੈਂ ਆਦਾਂ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਮੁਗਾਲਤਾ ਲੱਗੇ, ਲਫ਼ਜ਼ ਇਨਸਾਨ ਆਵਣ ਨਾਲ ਇਨਸਾਨ ਇੱਕੋ ਜਿਹਾ ਨਹੀਂ, ਅਗਰ ਇੱਕੋ ਜਿਹਾ ਹੋਵੇ ਨਾ ਤਾਂ ਕਿਸਾ ਮਕਾਮ 'ਤੇ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨਬੀ, ਜੋ ਮੈਂ ਆਦਮ ਜੈਸਾ, ਮੈਂ ਨੂਹ ਜੈਸਾ, ਮੈਂ ਇਬਰਾਹੀਮ ਜੈਸਾ, ਮੈਂ ਇਸਮਾਈਲ ਜੈਸਾ, ਕਿਸਾ ਨਬੀ ਦੇ ਬਾਰੇ 'ਚ ਨਬੀ ਨਹੀਂ ਆਖਿਆ ਮੈਂ ਫਲਾਂ ਨਬੀ ਰਸੂਲ ਜੈਸਾ, ਔਰ ਕਿਸਾ ਰਸੂਲ ਵੀ ਇਹ ਨਹੀਂ ਆਖਿਆ ਬਸ ਜਿਸ ਦਾ ਅਸਾਂ ਤਾਰੁਫ ਕਰਾ ਰਹੇ ਹਾਂ ਉਹ ਆਵਣ ਵਾਲਾ ਮੁਹੰਮਦ ਸਾਡੇ ਜੈਸਾ। ਨਬੀਆਂ ਆਖਰੀ ਨਬੀ ਦਾ ਤਾਰਫ ਕਰਾਏ, ਰਸੂਲਾਂ ਆਖਰੀ ਰਸੂਲ ਦਾ ਤਾਰਫ ਕਰਾਏ, ਮਗਰ ਆਪਣੇ ਜੈਸਾ ਨਹੀਂ ਆਖਿਆ, ਕਿਸਾ ਨਬੀ ਕਿਸਾ ਰਸੂਲ ਦਾਵਾ ਨਹੀਂ ਕੀਤਾ।
جو محمد ساڈے جیسا، اس محمد بھی دعویٰ نہیں کیتا جو میں فلاں نبی تے رسول جیسا، میں دوں علماء دے درمیان کھڑا بابوزو کھڑا، 14 دی کچہری وچ اگر غلط بیانی کرا 14 میری قبر دے ضامن نہ ہوئے کس نبی دے بارے، جس نبی نہیں آکے جو میں فلاں نبی جیسا، جدہ بھی ارشاد فرمایا کدی فرمایا انا و علی نور واحد، علی دے تے میرا نور ہے کے، کدی فرمایا الفاطمہ تو بزت منی فاطمہ میں محمد جو سے، کدی فرمایا الحسنین و ریحانۃ آیا حسنین میں محمد خوشبو ہے، کدی فرمایا اولنا محمد و سترا محمد آخرنا محمد کلنا محمد، سڈا پہلا درمیانی آخری اس 14 دے 14 محمد، جدہ بھی فرمایا محمد فرمائیں دین اے میرے جیسے ن میں انہاں دے جیسا، سلامت رہو، اللهم صل علی محمد و آل محمد، نبیاں دے بارے نبی نہیں آکھے میں انہاں دے جیسا، جدوں فرمایا اے ایک دوجے جے، باقی مخلوق دا سلسلہ ہو رہے، انہاں دا سلسلہ اے پاک طیب رحمت چ گزر دے، جنہ جنہ دے بارے مصطفیٰ فرمائے نا میرا تے علی دا نور ہک ہک، تو مراد ہے جدوں تو پہلا نور ہے تداں تو اے دوجا نور ہے، الفاطمہ تو بزا تو منی فاطمہ میں محمد دا جزے، جدوں تو کولے تداں تو جزے، الحسنین و ریحانۃ آیا حسنین میں محمد دی خوشبو ہے، جدوں تو پھولے تداں تو خوشبو ہے، یعنی جناب سیدہ دا ابتدا انتہا نبی نال، جدوں تو محمد ہے اُدھر تو بتو، بلکہ میں 11ویں امام دا فرمان، سرکار امام حسن عسکری علیہ السلام دا فرمان، اس مقام تے کوٹ کردہ، میرے امام نے میری آقا زادی دے بارے فرمایا جو اللہ دی پوری کائنات تے اساں حجتاں، اساں حجتاں پوری کائنات تے، اور ساڈی دادی زہرا ساڈے تے حجت، اگر ناراض نہ ہوئے تو حدیث قدسی دے لفظ ہیں، اللہ نے قرآن اس خود ارشاد فرمائے اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، حدیث قدسی دے ارشاد فرمائے، یہ حدیث قدسی یہ بھی اللہ دی کلام ہے، قرآن بھی اللہ دی کلام ہے، اللہ دی کلام قرآن بھی ہے، حدیث قدسی بھی اللہ دی کلام ہے، نہ کلام اچ خاج صاحب صرف ایک لطیف جیا فرق ہے، جڑی کلام کسا ذریعے نال تے کسا وسیلے نال مصطفیٰ دے قلب تے نازل کیتی اس نو قرآن آکھیا، جڑی گفتگو محمد نال اللہ ڈائریکٹ کردا رہے اس نو حدیث قدسی آکھیا، اجدج وسیلہ کوئی نہیں نو حدیث قدسی، حدیث قدسی چ آکھیا سی، اگر میں تین خلق نہ کردا کائنات دی کوئی شے خلق نہ کرا، یعنی یہ پوری کائنات خلق کیتی ہے مصطفیٰ دی وجہ تو، معافی دیوے جڑے حدیث دے لفظ میں گزارش پہ کر دوں، پھر محمد مصطفیٰ اس حدیث قدسی دے اگے لفظ اللہ کہ اے محمد اگر میں علی خلق نہ کردا نہ تیری ذات نو خلق کرا نہ کائنات دی ہو کر کے شے خلق کرا، پھر محمد مصطفیٰ اور علی المرتضان خطاب کر کے فرمایا اے محمد و علی اگر میں زہرا خلق نہ کردا، میں کائنات دی کوئی شے خلق نہ کرا، اس دا مقصد جو جناب زہرا دی تخلیق دی وجہ تو پوری کائنات دی تخلیق، جناب سیدہ دی وجہ تو پوری کائنات نو اللہ نے خلق فرمایا، اگر جناب سیدہ نہ ہوندے کائنات دی کوئی شے ہووے ہی نہ، سین دی وجہ تو کائنات، جب تک پہلے بھی تے جب تک راسی، سین دی وجہ تو راسی، مرکزیت مصطفیٰ دی دھی کو، میری آقا زادی دی فضیلت، میری آقا زادی دی عظمت، میری مرشدادی دا مقام، کہیں دنیا دار بندے کو کی پوچھنا ہے، اللہ اس سین دی طہارت دی گواہی قرآن وچ دتی، یہ جڑی آیت تطہیر نازل ہوئی ہے نا مصطفیٰ واسطے نازل نہیں ہوئی، مرتضیٰ واسطے نازل نہیں ہوئی، سرکار حسن و حسین واسطے نازل نہیں ہوئی، اے جناب محمد مصطفیٰ علی المرتضیٰ سرکار حسنین علیہ السلام انہاں دے بارے چ حدیث اے آیت تطہیر نازل نہیں ہوئی،
انہاں دی تطہیر دی گواہی بن کے آیت نازل قرآن چ نہیں ہوئی. کئی بندے چپ کر گئے، میں دلیل دینا. جناب محمد مصطفیٰ صرف محمد مصطفیٰ نہیں، اللہ دے صرف چنے ہوئے نبی، نبی بھی ہے، رسول بھی ہے، صاحب کلمہ صاحب شریعت ہے. چلو میں دنیا دار داری ایک مثال دینا. میرے نال اگر کوئی بندہ سفر کر رہے ہوئے تو میں راجہ صاحب دی مجلس پڑھنا ہے، بھائی جان میں پوچھ دینے بھی کون ہیں، خائی صاحب میں انہوں دا نام نہ چاہتا، میں آدھا جی پروفیسر ہے. یہ بات میرے کو خواجہ صاحب نہ نہیں پوچھ دیو، آدھا جی پڑھے ہوئے کتنے ہیں، مجھے نہ بندے دا پروگرام مجلس سنن دا ہے ہی نہیں، انہوں میں کیے سنا ہوں. میں گزارش کی تھی، گل میری سمجھ آ رہی، آواز پہنچ دی پی جناب تک؟ مالک صحت سلامتی دینے بجیڑا ہے پروفیسر، وہ بارے میں کہ دسا کتنا پڑھے ہوئے. یہ پروفیسر ہونا اس دی تعلیم دی قابلیت دی دلیل ہے. بے پروفیسر ہے تے دا مقصد ہے پڑھے ہویا تو پروفیسر ہے جی. یہ جڑا نبی ہے، اس دا نبی ہونا اس دے طیب طیر ہون دی دلیل ہے. یہ جڑا امام ہے، اس دا امام ہون، یعنی یہ سند ہے نا، نبوت علی سند ہے، امامت و ولایت علی سند ہے. سرکار حسن کول بھی امامت و ولایت دی سند ہے، سرکار حسین کول بھی امامت و ولایت دی سند ہے، سرکار علی المرتضیٰ کول بھی امامت و ولایت دی سند ہے، محمد مصطفیٰ کول نبوت و رسالت دی سند ہے. یہ سنداں دسنیاں کھڑیاں نے، طیب بھی ہن طاہر بھی ہے نے، خود بھی پاک ہیں، جیڑا نال لگے اس نو پاک کرن دی صلاحیت بھی رکھ دین. اے تے پاک ہن طیب و طاہر، چار دیواری وچ دھی دی چاد. سلامت رہو. اللہم صلی علی محمد و آل محمد. یعنی طیب و طاہر چار دیواری ہے، جدھی بطول دی یمنی چادر لے کے نہ ساریاں ہستیاں کٹھا کر کے اللہ دے نبی نے چادر تلوں دو نوری ہاتھ بلند کر کے اپنے مالک کل نال خطاب کر گیا کہ میرے اللہ ہا اولائے اہل بیتی، میرے اللہ اے ہے میری اہل بیت. اللہ نے سن کے تے آیت نازل کی تھی، انما یرید اللہ یذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اے آیت نازل کر کے مالک نے آون والی نسلاں دسی ہے، جویں میرا محمد پاک ہے، جویں میرا علی پاک ہے، جویں میرا حسن پاک ہے، جویں میرا حسین پاک ہے، بندے دے پتر بنے آئے بطول نو بھی انج پاک سمجھیا ہے جویں محمد علی حسن حسین پاک. جڑے پچھلے نے بولے خیبر دی گل سناواں جی، خندق خیبر تے نعرہ بنے دے ہو، میں سکھ نہ لے ونجا تواڈے چ کوئی بندہ مرا سکدا ہے نعرہ؟ مالک سیاح تو سلامتی دینے محبت کی تھی، یہ گلوں تو ناراض نہ ہوئے کرو، یہ محبت دیا گلیں ہوں، پیار دیا باتوں تو سا مطمئن ہو گئی، یعنی سرکار دے ذکر چ مطمئن بہن والے ستر نے کی لبدیاں. بولدا نہیں، سر نہیں ہلیندا، کڑی کے نہیں ویدا، زبان نہیں ہلیندا، ہاں جی سلوات نعرہ چاچا دی نہیں ماردا، صرف اہل بیت دے دروازے تے آ کے انہاں دی فضیلت سن کے مطمئن بیٹھا ہے، ساہ لیندا کھڑے ہوندا، ایک ساہ ستر نیکیاں دے برابر تو تے جدا ایک ساہ ستر نیکیاں دے برابر ہے، او دا سبحان اللہ کھنا، مرحبا کھنا، بولنا، اے واہ واہ کرنا، اے ذاکر تے دائن احسان نہیں ہوندا. ذاکر اپنا ٹائم پڑھ کے ٹر وین، اس اپنی ڈیوٹی دینی ہے، سبحان اللہ مرحبا کرنا ہے تواڈی ڈیوٹی ہے، تے اس دا بھی اجر مالک عطا کرو. قبر دیا چار قدم پتہ لگنا ہے رسول دے پتر دے ذکر اچ بولن دا کتنا اجر ہے، اگر ایک ساتھ دے اتنا اجر ہے تے بولن دا کتنا اجر. اس ویڑے چ فضیلت جناب سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا، میری مخدومہ کو فضیلت دیتی، تے بندے دی دیتی ہوئی نا، اللہ دی دیتی. تسبیح دا تعلق جناب زہرا
رسالت ماں گھبرائے تو نہیں بیٹھے، رسالت ماں فرمائیں اگر اللہ دی پوری کائنات علی المرتضی نہ ہوئے نا تو میری دھی زہرا دا کف کائنات نہ ہوئے، برابری کرن والا میری زہرا دا ہم پلہ کائنات کوئی نہ ہوئے۔ جناب سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ، اے محمد دی دھی، تے علی ہے میری سین دشو، مقام لکھیا ہے جناب سیدہ دا مقام جتھے محمد مصطفیٰ موجود ہوئے، جتھے اتھے اللہ دی کول رحمت نازل ہوں، کیونکہ عالمین دی کول رحمت دا دوجا نا ہے محمد مصطفیٰ کلمہ آلا نبی۔ حضرت آدم تو حضرت عیسیٰ علیہ السلام تک نبی کٹھے ہوئے تے مصطفیٰ نبیاں تے رسولاں دی محفل تشریف فرما ہوئے، ہر نبی تے واجب اٹھ کے احترام کرنا تعظیم کرنا، مصطفیٰ دی آمد تے ہر نبی تے واجب اٹھ کے احترام کرے، محمد اس نوں آدن جدہ اٹھ کے نبی استقبال کرے، تے ایسے ماحول چ اگر مصطفیٰ دی دھی تشریف لے آوے نبی اللہ دے آرڈر مطابق دھی دے احترام واسطے اٹھ سن، نبی دے اٹھن نال نبی اس نبی دے احترام اٹھ سن، جس دے استقبال دی خاطر 1,24,000 نبی اٹھے اس نو زہرا دی، زہرا گناہگاراں دی شفاعت کرن والی، گناہگاراں تو جہنم تو چھٹکارا دیوان والی، کتنی عظمت علی سین، کتنی فضیلت علی سین۔ میری مرشدادی پوری زندگی جناب امیر کائنات دے گھر جڑے ویلے ونجن لگے نا تے ڈولی ٹرن لگی تے سرکار ختمی مرتبت نے اپنی دھین قریب بلا کے فرمایا بیٹا علی تے اپنی زندگی وچ کوئی ایسا سوال نہیں کرنا جس دی وجہ تو علی پریشان ہو، مصطفیٰ دھی نال گل کیتی وت علی دے گل چ مصطفیٰ باہیں پا کے دین، یا علی میری دھی ساری زندگی جس ناز نال پلی ہے نا میری حویلی چ، میں تواڈے تے سوال کردا، اس سوال نو ذہن چ رکھنا، اگر زندگی دے کسے موڑ تے میری دھی کوئی سوال کرے محمد دا دخل رد نہ کرے، تواڈی وجہ تو میری دھی پریشان نہ ہوئے۔ نبی علی نال گل کیتی، ساری زندگی علی امیر المومنین دی یہ کوشش رہی ہے جو زہرا کوئی شے منگے میں دیواں۔ ایک دن امیر المومنین نے آکھیا زہرا کوئی شے منگ میں دیواں، میری حویلی ترے ترے دہاڑے بھوک برداشت کیتی ہے، اپنے ہاتھ نال چکیاں پیٹھیاں نہیں تیرے ہاتھاں تے ورم آئے، تیرے ہاتھاں تو کئی دن میں ڈٹھے خون جاری ہویا، مگر تے زہرا میں علی دے سامنے شکایت نہیں کیتی، سوال نہیں کیتا، اج میرا پروگرام ہے کوئی شے منگ بطول آ دیے میں کی منگا، تواڈی حویلی چ جدن دی آئی ہاں مہاں ہی مطمئن، میں کیڑی شے منگنی، جس زہرا دے سامنے علی جی شور سوال کرے جو تو کوئی شے منگ تے میں پوری کراں، ساری زندگی جس علی دی یہ خیش رہے جو زہرا کوئی شے منگے تے میں دیواں، او زہرا کوئی شے نہ منگے، اوہ بطول اگر نہ بابے دے ٹر ونجن دے بعد پیو دے دربار چا کے پیو دا حق منگے۔ کلمہ پڑھن والے دا حق بندا ہے انکار کرنا، سن دے پیا ہو نا بھائی، الوی پڑھ دے پیا، بڑیاں دکھی دو سطراں نہ پڑھیاں، سخت ترین سطراں پڑھیاں، ساڈا مزاج بھی بن گیا پڑھن والیاں دا بھی سنن والیاں دا بھی مزاج ہے، جب تک سخت جملہ نہ پڑھیے تہاڈی ہائے نہیں نکلدی، تو سکوق نہ مرین دے، ہاں جی اے جویں ذہن چ اے زمین چ کھاد پائی دی، کھاد پاون نال ہاں جی اجناس دا اضافہ چاہتے ہو، بھائی ایک بوری پائیے تو زیادہ مل سی، دو بوریاں پائیاں تو زیادہ مل سی، تہاڈا ذہن بن گئے، ذاکر تازیانہ پڑھے انہیں تازیانے تو اگلا ذاکر ہوتے تو منزل ودھائی سی، تروسو
ایک ذاکر تلوار پڑھ دے اگلا ذاکر اس تو اگے گر ازالی منزل ودھائی سی تا پڑھ سو اگر ذہن چی اے بس سخت نال ہی تو سر رونے تے وقت کئی منزل ہے اس یا اسن جتھا اہل بیت دے گھرانے دی توہین ہوندی ویس سیدہ میں ہاتھ جوڑدا کھڑا جس بندے اس ویڑے دے اشارے تو رون نہیں نہ ہوندا وہ بندہ انہاں دے تازیان نے تے کیویں روس ہن چار من دا وزنی تیر پڑھو یارہ من دا گرز پڑھو تاں بندہ روندا اپنی ذہنی زمین نو تھوڑا جیا پیچھے لیا اشارے آتے رہو ازادار دا مقام اس ویڑے دے اس گھرانے دے عظیم افراد جڑے انہاں دسے ازادار دا مقام میں پانی ویکھے روے کسا جوان دی لاندی مس ویکھے روے کسا ماں دی جھولی اچ کھیر پیندے پتر نو ویکھے تے روے کسا دھی بہن دے سر تے برکا ویکھے تے روے بازار دی بھیڑ ویکھے تے روے دریا باندن ویکھے تے روے معصوم دے فرمیندن تیرا انہاں چیزاں نال رومن ہونا چاہیے یہ اشارن پڑھن دی تو لوڑ ہے کوئی نہ آزادار واسطے پڑھن دی کیڑی لوڑ بازادار واسطے بندہ اسباب مہیا کرے تے پھر رومن آندا کیونکہ ساڈے ذہن بن گئے پڑھن والا پڑھے تے اثر ہو ورنہ آزادار دا مقام اے بغلیاں ٹردا ودا روندا ودا علی زین العابدین ساری زندگی پیو دی آزاداری جیڑی 35 سال یا 40 سال رات رو کے کیتی ہے کہ ذاکر پڑھ دے آئیں تے سجاد روندا ہے قرآن دی قسم ہے سجاد علی زین العابدین علیہ السلام نو ذاکر دے پڑھن دی لوڑ نہیں بازار دی بھیڑ ویکھ کے رت ودھ ویندی ہے بات لمبی ہو گئی ترے دھیاں اس جہان تے ایسی آئیں جیڑیاں اپنے اپنے باپ کو اپنے اپنے دور چ پیاریاں ترے دھی ایک دھی نبی دی ایک دھی علی دی ایک دھی حسین دی بھلا ہونے تواڈے گھر آباد ہوئے سن قدر کیتی ہے تسیں جویں بسم اللہ کر کوئی ابال نہیں سلامت رہو ایک دھی نبی دی اپنے اپنے دور وچ اپنے اپنیاں دھیاں اپنے اپنے باپ کو پیاریاں یہ ترے دھیاں خواجہ صاحب ایک نبی دی دھی جناب سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا دوجی میرے مرشد علی دی دھی جناب سیدہ زینب سلام اللہ علیہا تریجی میرے امام حسین علیہ السلام دی دھی جناب سیدہ فاطمہ المعروف سکینہ سلام اللہ علیہا یہ ترے دھیاں اپنے اپنے دور وچ اپنے اپنے پیواں کو بہت پیاری ہیں جتنیاں پیواں کو پیاری ہیں اتنیاں مسلمان نہ رلائی ہیں طبیعت بنے تو کوشش کر رہی ہے اپنے اپنے دور وچ پیو پیار کردے ہیں مصطفیٰ دا دھی نال رائے صاحب ایڈا پیار آئی دھی سامنے آ ویا دھی سمجھ کے نا اللہ دی خاص کنیز تے اللہ دا آرڈر سمجھ گیا اپنے مقام تو اٹھ دائی جتھے نبی بیٹھو ویا اتھے دھی کو بہن دائی وقت دھی نال پیاریاں تے مٹھیاں تے سونیاں سونیاں نبی گلاں کر دائی دن جتنی مرتبہ بھی دھی سامنے آئی ہے نبی اتنی مرتبہ اٹھے خدا کروٹ کروٹ دا جات دی بلندی کرے آغا نسیم عباس رضوی صاحب مرحوم او فرمائندے رہندے ہیں دھی جس ویلے ٹرن دے لائق ہوئی ہے نا اس لمحے تو لے کے تے بابے دے دنیا دے ٹرن تک جداں بھی زندگی دے کسا موڑ تے دھی پیو دے سامنے آئیے پیو اٹھ کے دھی دا استقبال کیتا زہرا دے ذہن چے گل بہ گئی ہے کہ پیو دے ٹر ونجن دے بعد میں جتھے ویسا انجے میرا استقبال ہو سی سینا دی یہ گل ذہن چ رکھ کے پیو دے ٹر ونجن دے بعد پیو دے دربار دے سامنے 3 گھنٹے کھلوتی ہے یہ میں بسم اللہ کر 3 گھنٹے دے بعد صاحب ممبر آ کے زہرا کیوں آئیے سین فرمایا حق منگنا اے جڑی نبین دھی پیاری آئی پیو دے دنیا دے ٹر ونجن دے بعد ایک قافلہ آیا قافلے یا کھاں اس دروازے تے میری سائن دی حویلی دے 3 دروازے ہیں جڑے جان دے ہو جان دے ہو جڑے نہیں جان دے میں گزارش کر دام میں ایک ایک لفظ ضامن جس بندے تصدیق کرنی ہوئے میں ڈکھے سا سین زہرا دی حویلی دی علی امیر المومنین دی حویلی دے 3 دروازے ہیں
ایک دروازہ مسجد نبی وچ کھلدا اے، ایک دروازہ نبی دے حرم وچ کھلدا اے، تریجا دروازہ زہرا دی حویلی دا مین بازار وچ کھلدا اے۔ یہ جتھے اگ لگی ہے نا، یہ مین بازار والا دروازہ، اتھے شور بلند ہویا مین دروازے تے، جڑے ویلے شور بلند، معافی دیویا ہے، مین دروازے تے جڑے ویلے شور بلند ہویا، مصلے تے بیٹھی آئی میری آقا زادی، علی دا چہرہ ڈٹھا، امیر المومنین اپنے مقام تو اٹھے، جو میں دروازے والے پاسے بنا، محمد دی دھی امیر دے سامنے آ کے آدھی، یہ بولن والے کسا اچھی نیت لال نہیں آئے، تو سا رکو، میں دس دیا میں محمد دی دھی ہوں۔ سین دروازے دے پیچھے کھلو گیا کہ اچا بولن والا، یہ عام دروازہ نہیں، یہ وہ دروازہ جتھے میرا بابا محمد رک کے آئے تے تطہیر پڑھ دے ہیں، تسا نال ہوندے آؤ تو سن دے آؤ، معافی جنہ جملے دی معافی منگی ہے، میں علی دی عزت دی قسم ہے، میری سین دا جملہ مکدا گیا تے جیڑا اچا بولدا کھڑا ہی اس ہور کرخ تے اچے لہجے نال آکھیا، زہرا کی ہویا جے محمد دی دھی دبو ہے، علی نے بہر کڈو ورنہ سا دروازے نگ لا دے سو۔ وقت صرف اس دھمکی نہیں دیتی، دروازے نگ لائی، صرف دروازے نگ نہیں لائی، دروازہ سین دے پہلو تے ڈھایا ہے۔ میں کیویں پڑھاں جی فوج کیویں لگ گئی تے بتول کتھے آئی، اے نہیں یادا، فوج گزر گئی، زہرا دی آواز، یوم ایمن دروازہ ہٹا، میرا موسن شہید ہو گیا۔ من قرآن دی قسم، یوم ایمن آئی ہے جلدہ دروازہ ہٹائے، منڈیا کزادی جڑے ویلے نگاہ کیتی ہے نا، تے چگیردو نگاہ کیتی تے علی نظر نہیں آئے، پتہ نہیں کتنے ہائے کرنی ہے، کتنے ماتم کرنے ہیں۔ خواجہ صاحب میں انا ہو جاؤں اگر میں غلط بیانی کرا، مقتل دی کتاب میں منو ان جملے گزارش پہ کر داں، چگیردو محمد دی دھی نگاہ کیتی ہے، یوم ایمن دا موڈا ہلا کیا دین، اے نا علی کتھے گئے، علی ام ایمن آدھی مر گئی ہو بھی یاد آئی، میں اکھی نال ڈٹھے علی دے گل وچ کئی شے، مسلمان پا کے مسجد والے پاسے لے کے ٹرے، اس ویلے میری آقا زادی دی آواز ہے، یہ بہن فضا میں بابے دا ماما چاہ دے، فضا ماما چاہ دیتا، ایویں ہتھاں تے چاہ کے ماما بلند کیتا، اس بدعا کرن دے ارادہ کیتا، اس مسجد نبی دی دیواراں بلند ہوئی۔ اس علاقے دا غیرت مند شیعہ سنی، اتنیاں دیواراں بلند ہوئی ہیں، اٹھتے چڑھیا بندہ دیواراں تے تلو گزر ویندے، اتنی دیواراں بلند ہوئیاں، جڑے ویلے دیواراں بلند ہوئیاں تے امیر کائنات ڈٹھا، جو عذاب دے آثار سلمان نو سڑ کے فرمائیں دن، زہرا بد دعا تے نہیں کرن لگی، زہرا بد دعا کرن لگی ہے تے بھجدا وائیں تے ون کے آکھ علی پہ آدھے بد دعا نہ کر، جڑے ویلے آکھے نا علی پیا دے بدعا نہ کر، سلمان آ دے میں آکھ سا تے بتول آکھے میں بدعا نہ کراں تے کے کراں، تے اس ویلے امیر کائنات فرمائیں دے اگر سوال کرے زہرا تے آکھی علی پیا دے بدعا نہ کر، ایک واری برکہ پا کے لگی آ تے اپنے پیو دی قبر تے میں علی لے وائیں تے پیو تو اجازت لے دے، علی یا دے میں تلوار چاہ لے وائیں، وقت میں ویک سان کدی طاقت تیرے بوہے تو اچا بولے، کدی طاقت تیرا موسن شہید کرے، پہلی دھی پیو نتنی پیاری آئی، مسلمان نے انج رلوائی جو 85 دن پیو دے دنیا دے ٹر ونجن دے بعد زندہ رہی تے ہر قدم اوکھا چایا سی، دوجی دھی علی دی امیر المومنین نو بڑی پیاری ہے، لیکن اس دھی دا پیو نال پیار بھی آئی، لیکن پیو تو شرم بھی کر دی، ماں دی کان دا اولا لے کے دین دے مسئلے پوچھ دی، ایڈا پیار ہون دے باوجود پیو تو شرم، 40 ہجری رمضان 21 سحری دا ٹائم، امیر المومنین دے جڑے ویلے دم مبالے ہوئے تو میرے آقا فرمایا حسن جی بابا میری زینب کتھے، کان پیچھو آواز آئی بابا روندی پئیاں، میری لائک بچڑی پیو آدھی میرے سامنے آ، جڑے مقتل دے جملے سن کے رون دے آدھی، وہ بہور الغمہ لے کتاب وچ جملے لکھن، صاحب کتاب جملے لکھن، جڑے ویلے امیر آکھے نا میرے سامنے آ،
دھی پیو دے سامنے آئی اکھی جھکی ہوئی ان امیر المومنین فرمائیں دے میری ڈھیر خواہش ہیں لیکن انہاں خواہشاں چوں ایک خواہش ہے جے میری پوری کر میں لازدہ مہمان ہاں تیرا بابا میں تیری منت کردا زینب میں تینوں اچا قرآن پڑھدے نہیں سنیا ایک واری پیو دی خواہش ہے میرے سامنے اچا قرآن تے پڑھ کر لیا ماتم کر لیا ماتم مظلوم دی اماں راضی اس نے جڑیاں غرضہ لے کے آئے کوشش کرے آئے میرے سامنے اچا قرآن پڑھ صاحب کتاب لکھیا بابے دے آنکھے لگ کے قرآن پڑھنا شروع کیتے سورہ یاسین تے سورہ یاسین دی دوجی مبین تے علی امیر المومنین دی دھی پہنچے سین میں کلسوم پیو دے قدمہ تے ہتھ لائن بابا حکم واپس لے میری بہن مرن والی ہے میں تواڈے تے سوال کردا جڑی عبادت کردے پئے ہو تساں بھی جڑے نے کردے پئے تواڈے تے بھی میں سوال دا جواب دیو جڑی پیو دے آنکھے لگ کے بھراواں دی موجودگی وچ بھراواں دے رش وچ قرآن دی تلاوت کرے تے دوجی سورہ یاسین دی مبین تے پہنیا موت دی زردی آ ویندی اس میں آدا یا علی اس ویلے ہویا جد 80,000 بے غیرت ہسدا تیری دھی ترندی آئی تے جھن پاؤندی آئی تے رو رو کے آدھی آئی میں بر کے دیو میں نبی دی دھی آ میں کلی نہیں بھر جائیاں میرے نال سفر پیئے کر دی دوجی دھی علی دی مسلمان رج روائی تریجی دھی حسین دی پیاری آئی پیوں کو اتنی پیاری آئی دنیا تے آئی بابے نام فاطمہ رکھے پیو سینے تو سمیندہ ہے دھی پیو دے سینے دی ہیلک ہوئی کربلا دا محرم کربلا دا محرم 61 ہجری دیگر ڈھلدی کھڑی آئی دنیا تے آمن تو لے کے 57 ہجری 57 تو لے کے 61 تک پیو دے سینے تے سمدی آئی پیو دے سینے تے سمدی آئی تے پیو ان سکون آندا ہے سکون دی وجہ تو حسین آدھے فاطمہ نہیں تو سکینہ ہے اس تسکین دی وجہ تو سکینہ مشہور ہو گئی یہ آئی حسین کو پیاری سمدی آئی پیو دے سینے تے تے جڑے ویلے ڈا محرم دی ڈھل دی دیگر شبیر آئے نا میدان ہی تے دھی بیٹھی ہے جھولی ہے توجہ کرے آئے جڑے بے اولاد جھولی دراز کرے آئے ہمیں نکے نکے ہاتھ پیو دی خون بھری داڑھی تے رکھ کے پیو دا چہرہ ڈے کیا دیے بابا جڑے سینے تے میں سمجھی ہے اس سینے تے تیر لگے ہیں بابا دس تیرے بغیر میں کیویں سمنا ہے حسین آدھے آج دے بعد جتھے میری بہنا آکھنی جتھے پھوپیاں آکھنی اتھے سم پویں سکینہ پیو نال وعدہ کر میری بہنا تنگ تے نہ کر سے پیو نال وعدہ کیتے اس بابا اگر تیرا حکم ہے تیرا آڈر ہے تے میں تیرے نال وعدہ کر دیا تیری بہنا جویں آکھے سن تیرے ٹر ونجن دے بعد میں اندے سمدی راسا میں علی دی عزت دی قسم ہے میں مقتل وچ پڑھے جڑے ویلے شام غریباں تو چادر لٹا کے زیور لٹا کے تے یاراں دے ڈی ٹوریاں تے وت آئیاں قید خانے تے وت ہوئی ہے نا شہادت میری سین دی خواجہ زین میں نکھی نال پڑھے شہادت اس ویلے ہوئی ہے جڑے ویلے پیو دا سار سینے تے لیس نا تے پیو دی متھے دا بوسا لے کے رلیے تے رو کے دی ایک واری یکی کھول بابا میرے دنیا تے ٹر ونجن تو پہلے تیریاں بہنا بھی موجود ہیں تے تو بھی موجود ہاں بابا اکھی کھول بہنا کولو پوچھ جویں تیریاں بہنا آدھی آئی ہیں انجے میں سمدی نہ آئی بہو پیاری آئی حسین کو اے لٹے ہویا قافلہ ہک دے ہک وین اتھے آیا جتھے آمن دے لیک دنائی یزید میں تواڈی منت کردا اگر کوئی بندہ شراب پیندے وہ شراب پیمن والے دے سامنے ہاتھ جوڑ کے اودی منت کریا ہے تین محمد دی زخمی پہلو والے دھی دا واسطہ تین اکبر دی جوانی دا واسطہ تین عباس دے کٹیاں بازویاں دا واسطہ تین حسین دیاں 13 ضرباں دا واسطہ تین علی دیاں دھیاں دے رلن دا واسطہ اتنے واسطے دے کہ شرابی نہ کھیائے تیری منت کردا شراب نہ پی او پوچھے جی اتنے واسطے کیوں دتے نہیں تو اس نوں دسیا ہے اس واسطے واسطے دتے نے میری مجبوری یا شراب ہائی 9 گھنٹے دے بعد کتا بے غیرت پوچھدا یو کیڑی زینب ہے 9 گھنٹے بدماش شراب پی کے شطرنج کھیڈ دے 9 گھنٹے علی دیاں دھیاں چپ کر کے کھلوتیاں 9 گھنٹے دے بعد اس کمی نے مثل پڑی جس وین دی منت کیتی ہے نہ چائس او سین دے جڑی پیو دے سینے تے سمدی گئے اس شمر یزید شمر تے یزید سوال کیتا میں دس اس سکینہ کون تے بھی غیرت آدھے حسین دی دھیے مر گئی ہے کہ کمینہ دے کوئی کوئی نہیں
تیرے دربار اچ موجود ہے۔ مظلوم دی غربت رونا لے بغیر تا دے کتھے کھڑی، معافی دے وے کوئی جملہ سخت ہو رہا اللہ معاف کرے، کوشش کر سمے کنائے نال گزرا، اے کمینہ دے کتھے کھڑی ہے، سارا آمزادے دے ہاتھ قلم ہو ویندے، ہاتھ دا اشارہ کی دے بغیرت اشارہ کر کے دے، او جڑی تیرے دربار چار سال دی بچی جڑے کنا چ تازہ خون پیا لڑ دے، جڑے ہتھاں دی کڑی ہیں، جڑا برقع لتھو ہے، جڑی کدی سجا قدم چیندی ہے، کدی کھبا قدم چیندی ہے، جتھوں قدم چیندی اودے پیراں دی تلیاں دے خون نال زمین رنگین ہو ویندی، اے حسین دی دھی تے پیو دا دھی دا بڑا پیار ہے، اے کمینہ دے کوئی پیار دی مثال دے بغیرت تے وڈی پیاری، حسین نو جڑے ویلے میں مارن گیا ڈا محرم دی ڈھیل دی ڈیگر پیو دی جھولی چ بیٹھی آئی، میں آکھیا حسین تو اٹھاونی ہے یا میں اٹھاونی ہے، اس ویلے حسین دھی سامنے نکل گیا ہاتھ جوڑ کے آدھی بابا اس مارنے تے تے مری ونے، دیو کہ تیری منت کر دیا بابا، تو سجدے سر رکھ تیری گردن نال میں گردن رکھے لیا، بابا تیرے نال کو سبنجن منظور ہے، تیرے بال تیرے قاتلان دے تماچے، بھلا ہو یو میرے آپ پر سڑے منا لے توڑے گھر آباد رہن، سونی قدر کیتی ہے تسا سلامت رہو، سونی قدر کیتی نے، بابا تیرے قاتلان دے تماچے منظور نہیں، تیرے قاتلان دیاں جھنکا منظور نہیں، میں اوکھی اٹھائیے پیو دے سینے دے بغیر نہ ہی سمجھی، جتنے جوان ہو دعا پہ کردہ انشاء اللہ بہن نصیب ہو، جتنے بے اولاد ہو توڑیاں جھولیاں رنگ ہو انجڑیاں غزہ لے کے آئے پنن دی کوشش کرے آئے، اس حرام زادے ہاتھ دا اشارہ کی دے سکینہ مڈے تخت دے نیڑے آ، میں سوال کرنا ہے میرے سوال دا جواب دے، غلط بیانی کرا کلمہ نصیب نہ ہو، اس تو بڑا میرے کول تسلی دا جملہ کوئی نہیں، راجہ صاحب امام ہوندا جڑے رنگ چوئے جڑے میرے سے اشارہ کیتا ہے، حسین دے سینے دے تعویذ نے اودا دتا ہے، جویں رت روان والا پھرا کھلوتا ہے، امام دی آواز ہے یہ لگی ونج تیرا دربار امتحان دا ویلا ہے، دس میرا باغی نہیں میرا نمازی مارا گئی ہے، تردی لگی آئی ہے یزید تخت دے نیڑے کھلو گئی میرے مرشد دی، اے بغیرت آ دے سکینہ میں پتہ لگ گئے تیرا پیو نال وڈا پیار آئی، سینا دی لاش کا اے بغیرت آ دے اگر پیار دا امتحان لیواں دیسیں سینا دی کیا امتحان لینی، میرے اکبر نو برچی ماری آئی میں چپ رہی ہاں، میرے چاچے دے بازو قلم کرائی نہیں میں چپ رہی ہاں، میرے بھرا دی گردن چ وزنی تیر مروائی میں چپ رہی ہاں، میرے پیوں تیرا ضربہ نال کو آئی میں چپ رہی ہاں، میرے تماچیا نال دور لو آئے نہیں میں چپ رہی ہاں، بے پلانے اٹھاں تے سواریاں ڈتیاں نہیں چپ رہی ہاں، دربار بازار دکھائی نہیں چپ رہی ہاں، کیڑا امتحان لینی اے بغیرت آدھے میں پتہ لگ گئے تیرا پیو نال وڈا پیار آئی، اسا گل دا جواب دے تیرا بابا پردیس ونجیا، تیری خاطر کیڑی شے لے آندے سینا دی بسرے دیاں کھجوراں، معافی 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 میرے کول جملہ نہیں مل بدل کوئی نہیں، بسرے دیاں کھجوراں، اے کتا کمینہ بکواس کر گیا دا، دیواں تے کھاسے بھرا دا چہرہ ڈٹھے سجا دا دے منگ چا، او چھوٹی اولاد والا روٹے ہاتھ دراز کر گیا دیے دے میں کھاندیاں، اس کمینے دے ہاتھ اچ خدران دی چھڑی آئی، جنہ جملیاں دی معافی منگی ہے جڑے خدران نوے سمجھے بیت دی چھڑی، اس حرام زادے بیت دی شرید اپنے تخت دی تلوی پوڑی آلے پاسے اشارہ کی رہے، اشارہ کر گیا دے میرے تخت دی تلوی پوڑی تے جڑا تشت پی ہے، اس تشت رومال ہے رومال ہٹا تن بسرے دیا خجورا نظر آسے، قرآن دی قسم ہے دھیان بیٹھی ہے جنہیں نمازی تشہد اچ باندھ ہے، تشہد والی حالت اچ بہ کے رودیا تھان دے نال رومال ہٹائے سے، کیا سنی اور مال ہٹ گئے بسرے دیا کھجورا نہیں، دین پیو دا کٹیا سر نظر آئے، پیو دے سر تے نگاہ پئی سکل دے گیا دیے بابا یکی کھول دھی رول گئی ای، بابا یکی کھول تیرا قاتل میرے نال مذاق، بھلا ہوئی بھلا ہوئی بھلا ہوئی تیرے گھر وستے رہن، سونی قدر کیتی ہے تساں، بابا تیرے قاتل میرے نال مذاق پہ کر دین، شبیر دی اکھی کھلی ہیں عقل دے گلے سکینہ میرا سینہ جو نہیں لدا کیویں نبھی ائی، رونیے تے رو کے آدیے بابا پوچھیے تے برداشت کر سکنا تے، سن رخسار گوائیں دھی تیری رے تے، جڑے ظالم ظلم کمائے پہلے
اللہ اللہ اللہ